دوستو، جیویں تہانوں پتہ ہے کہ حق خطیب تے شکنجہ ٹائٹ ہو گیا ہے اور اوہ ہن فرار ہون دے چکر چ۔ کہہ رہیا سی کل کہ عید کے بعد میں بیرون ملک جا کر عقیدہ ختم نبوت کی کانفرنس کروں گا۔ فیض احمد فیض نے بڑا ہی کمال لکھیا۔ اوہ آہندے نیں، جس دیس کے عہدیداروں سے عہدے نہ سنبھالے جاتے ہوں، جس دیس کے سادہ لوح انسان وعدوں پہ ٹالے جاتے ہوں، اس دیس کے ہر ایک لیڈر پر سوال اٹھانا واجب ہے، اس دیس کے ہر ایک حاکم کو سولی پر لٹکانا واجب ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، خوش آمدید ڈی ایف پنجابی ٹی وی۔ دوستو، جیویں تہانوں پتہ ہے کہ حق خطیب تے شکنجہ ٹائٹ ہو گیا ہے اور اوہ ہن فرار ہون دے چکر چ۔ تے اوہدا موضوع لے کے اسی حاضر ہوئے ہاں دوویں، میں طفیل ڈوگر۔ میں محمد فرقان منیر۔ تے حافظ صاحب، حق خطیب دا شکنجہ جیویں تہانوں پتہ ہے کہ ٹائٹ کرتا ہے، دائرہ اوہدا تنگ کرتا ہے اقرار الحسن صاحب نے، تے اوہدا ہن کی پلان ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ طفیل بھائی، اوہدا شکنجہ ٹائٹ ہویا ہے۔ حکومتی اداریاں نے ٹائٹ کیتا ہے۔ ہاں۔ تے کچھ اقرار الحسن نے، کچھ تہاڈے ساڈے ورگے یوٹیوبراں نے اوہنوں ذرا ایکسپوز کیتا ہے۔ تے اوہ ہن کہہ رہیا سی کل کہ عید کے بعد میں بیرون ملک جا کر عقیدہ ختم نبوت کی کانفرنس کروں گا۔ اچھا، اپنا دھندا باہر دے ملک جا کے تے اوہ چلانا چاہ رہیا ہے۔ طفیل بھائی، اوہ گیم پا رہیا ہے۔ اوہ ہن لگا ہے نسن۔ اچھا حافظ صاحب، جیہڑا شکنجہ ٹائٹ ہویا ہے یا جو وی ایہدے چ کردار ادا کیتا ہے اقرار الحسن صاحب نے، بالکل۔ اس دوران دے وچ اوہدے مریداں تے وی کوئی فرق پیا ہے، تسی کی سمجھدے ہو؟ طفیل بھائی، اج توں 4 مہینے پہلے اوہدی کانفرنس ہوئی سی تے اوہدے وچ تقریباً 48,000 گڈی گنی گئی سی۔ ہاں۔ 48,000 گڈی اور بے بہا عوام اوہدی شعبدہ بازی دیکھن واسطے، یعنی کہ اوہدے چمچے کڑچھے، اوہدے مرید۔ تے آہ 2 دن پہلے اوہنے کانفرنس کیتی ہے، اوہدے وچ الحمدللہ ثم الحمدللہ 24 گڈیاں سن۔ او، بہت بڑا فرق ہے حافظ صاحب۔ بالکل ہی۔ بہت بڑا فرق ہے ناظرین۔ ایہہ اینا مطلب جیہڑا اقرار الحسن صاحب نے محنت اوہناں دی جیہڑی ہوئی ہے، اوہ رائیگاں نہیں گئی، ایہدا مطلب ہے۔ بالکل، بالکل۔ بڑی گل ہے۔ حافظ صاحب، تہاڈا کی خیال ہے، ایہہ بندہ ملک توں فرار ہو جائے گا؟ طفیل بھائی، میرا کی خیال ہونا ہے، فیض احمد فیض نے بڑا ہی کمال لکھیا۔ اوہ آہندے نیں کہ جس دیس سے ماؤں بہنوں کو اغیار اٹھا کر لے جائیں، جس دیس سے قاتل غنڈوں کو اشرفاء چھڑا کر لے جائیں، جس دیس کی کورٹ کچہری میں انصاف ٹکوں پر بکتا ہو، جس دیس کا منشی قاضی بھی مجرم سے پوچھ کے لکھتا ہو، جس دیس کے چپے چپے پر پولیس کے ناکے ہوتے ہوں، جس دیس کی مندر مسجد میں ہر روز دھماکے ہوتے ہوں، جس دیس میں جان کے رکھوالے خود جانیں لیں معصوموں کی، جس دیس میں حاکم ظالم ہوں، سسکی نہ سنیں مجبوروں کی، جس دیس کے عادل بہرے ہوں، آہیں نہ سنیں معصوموں کی، جس دیس کے گلی کوچوں میں ہر سمت فحاشی پھیلی ہو، جس دیس میں بنت حوا کی چادر بھی داغ سے میلی ہو، جس دیس میں آٹے چینی کا بحران فلک تک جا پہنچے، جس دیس میں بجلی پانی کا فقدان حلق تک جا پہنچے، جس دیس کے ہر چوراہے پر دو چار بھکاری پھرتے ہوں، جس دیس میں روز جہازوں سے امدادی تھیلے گرتے ہوں، جس دیس میں غربت ماؤں سے بچے نیلام کراتی ہو، جس دیس میں دولت شرفا سے ناجائز کام کراتی ہو، جس دیس کے عہدیداروں سے عہدے نہ سنبھالے جاتے ہوں، جس دیس کے سادہ لوح انسان وعدوں پہ ٹالے جاتے ہوں، اس دیس کے ہر ایک لیڈر پر سوال اٹھانا واجب ہے، اس دیس کے ہر ایک حاکم اعظم کو سولی پر لٹکانا واجب ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے آپ صاحب، بڑی وڈی گل اوہناں نے کیتی۔ اور ایس ٹائم جیہڑا ساڈا دور چل رہیا ہے نا، دور حکومت یا ملک دے حالات، اوہناں تے تاں بڑا صحیح فٹ بیٹھا ہے کلام۔ بالکل، طفیل بھائی، ایہہ جائے گا ملکوں باہر، 2-4 سال رہے گا۔ 2-4 سال توں بعد فیر پاپولر بن کے، پاپولر ہو کے، ہیرو بن کے تیرے ملک چ آئے گا۔ نہ آوے تاں فیر تسی گل کرنا۔ بالکل انج ہی ہے حافظ صاحب۔ ویسے جدوں تسی اوہ گل کیتی ہے نا کلام دے وچ کہ جس دیش میں ماؤں بہنوں کو اغیار اٹھا کر لے جائیں، بالکل۔ تے عافیہ صدیقی صاحبہ میرے ذہن چ آ گئیاں نیں۔ ایہہ گل حقیقت ہے۔ تے ساڈے حالات ملک دے ناظرین بڑے ہی خستہ نیں۔ اللہ پاک ہدایت دے حکمراناں نوں اور اپنا کم پورا کرن دی ایہناں نوں مطلب سمجھ ہووے۔ طفیل بھائی، ویور وی گھٹ گئے آ تے اوہدے کول عوام دا رش وی گھٹ گیا۔ ہن اوہ ہو گیا پریشان۔ اوہ آہندا ہن اک واری میں بناں اس ملک چ نواز شریف، جاواں، 4 سال بعد فیر آواں تے فیر دوبارہ میں حکومت کراں۔ فیر میں دوبارہ حکومت کراں۔ عوام دے دلاں تے۔ اوہدا مطلب ایہہ آ کہ میں اوتھے بہہ کے اپنے جیہڑے قانونی معاملات نیں، اوہناں نوں اوتھے بہہ کے ذرا ڈیل شیل کر کے تے فیر واپس آواں۔ اور اک ہور تہانوں دساں، کل دی آزاد کشمیر دے وزیر اعظم نے وی اوہدے نال ملاقات کیتی ہے اور سپیکر قومی اسمبلی پرویز نہیں سی، اوہ جیہڑا راجہ پرویز اشرف، پیپلز پارٹی دا، اوہنے وی ملاقات کیتی ہے۔ کیا بات ہے جی، فیمس شخصیت ہے۔ بالکل۔ اوہ بڑی شے حق خطیب۔ بالکل۔ چلو حافظ صاحب، ایہہ ویڈیو ایتھے ہی ختم کرنے آں تے ناظرین ملاں گے انشاءاللہ اگلی ویڈیو وچ تہاڈے نال، تے اجازت چاہنے آں جی، اللہ حافظ۔